الحمدللہ والصلاة والسلام علی اہلہا اما بعد اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم وما خلقت الجن والانس الا لیعبدون۔ شاہ جی ہن سمجھا جے بھی آپ تے سنیا جے بھی آپ۔ ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلو۔ بے ایماناں تو نے گنڈی نکل لی، ایمان والیاں نو صدا کر لیا سو صلو علیہ وسلم تسلیما، درود پڑھو۔ جی توجہ میرا حل کرنی ہے، ارشاد قدرت ہو رہا ہے کہ میں ہم نہیں، میں جن تے انسان بنائے نے صرف عبادت لے۔ اللہ کرے جڑا مشکل مضمون انہوں نے ابدیت دا دیتا ہے انہوں سمجھ بھی جان، کوشش کران کا سوکھا کرائیں۔ جن تے انسان بنائے نے صرف عبادت لے، بندے دی تخلیق دا مقصد ہے عبادت۔ اے کیے پین، اے دی تخلیق دا مقصد ہے لکھنا۔ جدو مالک چاہے اے لکھے، ہفتہ توار سوار تے لکھے تے منگل کبے میرا ناگا ہے تے اے دا مطلب ہے انہیں اپنی تخلیق دا مقصد پورا۔ مالک کھلوتا ہوئے تے لکھے، مالک بیٹھا ہوئے تے لکھے، مالک چلتا ہوئے تے لکھے، جس حالت بھی مالک ہوئے اے لکھے، کیونکہ اے دا مقصد ہی لکھنا ہے۔ اے دا مقصد آواز نو بلند کرنا۔ جدوں مالک چاہے اے آواز بلند کرے۔ بندے دی تخلیق دا مقصد ہے عبادت۔ ہن 24 گھنٹیاں چ 5 نمازاں 1 گھنٹے چ پڑھیاں جاندیاں نے، او تے تخلیق دا مقصد پورا ہو گیا، باقی 3 گھنٹے۔ میں تے بہت سادہ پڑھ رہا تے مجھے بھی سمجھ نہیں آ رہی۔ 1 گھنٹہ 5 دیا 5 پوریاں ہو جاندیاں نے، باقی 3 ہن کی کریے؟ انہوں پوچھ کیویں عبادت کرنی ہے؟ رہندا ایتھے پوچھ مولوی جے تیرے نال بول گیا دے۔ میرا دے خیال ہے میں اکبر کو سادہ پڑھنے ہاں، جو حضرت نے کیا وہ پڑھنا ہے۔ رہندا ایتھے نانو اقرب علیک من حبل الورید، رہندا ایتھے بلا حلا بول دا تیرے نال، وہ تے تیرے نال بول کے راضی نہیں، بول دا نہیں۔ کہ پھر جدو مالکہ تو دسنا نہیں تے کریے کی؟ فرمایا جدے نال میں بول دا ہوں او دے بوئے تے چل، او بہ جا بہ جا بہ جا یا ٹوڑ جا، جدے نال میں بول دا او دے بوئے تے چل، او مدینے ہوئے تے چل، او مکے ہوئے تے چل، جو او کوے کر۔ غلام دا کام میں غلامی کرنی، مالک جویں کوے اویں کر، جویں کوے اویں کر۔ جو کوے 40 تلوار والے بندے باہر نے تے میری منجی تے سو جا، تے سو جا۔ جیو کمیں پہ ابو بکر راہ بڑا اوکھائی، راج میرے قتل کرنے والے بندے نے نال چل تے ٹور پوے۔ اے غلامی، جدوں تو غلامی کرے گا پھر ستا بھی ہوئے تے عبادت ہے، جاگدہ بھی ہوئے تے عبادت ہے، ٹردہ بھی ہوئے تے عبادت ہے، بولدہ بھی ہوئے تے عبادت ہے۔ بولے نہیں جن سی عبادت دا مطلب ہے غلامی، تے غلام دا کام ہے جویں مالک آکھے۔ بولو جویں مالک آکھے۔ بڑی میں زندگی پہلی بار اس موضوع تے لگا بولن، خشک مضمون ہے، اللہ کرے تے انہوں سمجھ آ جائے۔ مالک جویں آکھے، مالک نے کیا مینوں سجدہ کرو، ٹھیک ہے؟ ہن مالک پہ آندا آدم نو کرو، کہ یا سبحان اللہ مینوں سجدہ صرف مینوں۔ ہن پہ آندا آدم نو کرو، شیطان آندا تینوں کرنا ہے تے بس تینوں کرنا ہے تے بس تینوں کرنا ہے تے بس تینوں ہی کرنا ہے۔ کہندا فخرج، نکل لانتی آئے تھو۔ فرشتے بول کے آندے نے بس تینوں ہی کرنا ہے تے جنوں تو آکھیں۔
यही गुलामी वो बोलिया नहीं तू, मैं तो बिल्कुल सादा पढ़ने यही अतात जिमें मालिक कवे फरिश्ते जित गए क्यों उन्हें कहा तेनू भी मनने आ, तेनू भी मनने आ, तेनू भी ते जिन्नू आना है उन्हें कहा तेनू मनना है ते बस तेनू मनना है ते बस तेनू ही मनना। उन्हें कहा निकल हुण समझ गुलामी दी आई, बोलो तो सही। अतात शाजी मौजू दिता जैसे समझो भी अबदियत बड़ी दूर दी मंजिल है। अतात इबादत नालों वड्डी है, इतात इबादत नालों वड्डी है, इतात इबादत नालों वड्डी है। इतात विच नुक्स होवे ते इबादत गई। 6 लाख साल दी इबादत सी ते अतात नहीं सू कीती, लानत दा तौक गल च पा के अगलिया ने कढ़ दिता ना। सारी उम्र यजीदी रहा, सारी उम्र रात लंघी है, सवेरे अतात करके हुसैनी बनया ते होर बन गया। जिन्हां दे टुटे हाथ ने थले ही रखो, मैं ते भुल के आ गया थे। मैं नेट ते सुनी अगले महीने दी 16 नूं मैं बगदाद पढ़ना ही गौस दे उरस दे जी। अतात विच नुक्स होवे ते इबादत कबूल नहीं, इबादत विच नुक्स होवे अतात पूरी होवे ते ओ पूरी हो जाती है। किवें किवें मिसाल देना, किवें मिसाल देना। इबादत ते अतात फर्क ही है। अंदर सहाबी है ना अबी बिन काब रज़ी अल्लाह ताला, नमाज पे पढ़दा है, उत्तों आ गए आमना दे लाल, आवाज मारी अबी, ये उन पर नमाज पर पढ़ देने, ये इबादत हो रही है स्वाबी दी। ओ बोलो पंडोरियां वाली किदी इबादत है? सहाबी दी। तो उन्हें क्या थोड़ी स्पीड तेज करो, कुल हो अल्लाह अभी होर स्पीड तेज, अभी सलाम फिर के दौड़े, लब्बैक या रसूलल्लाह। फरमाया जदों मैं पहली आवाज मारी तू सुनी? जियो कमली सुन सुन, ये इबादत ही वो अतात ही। मैंने वेखो सुनी कमली वाले सुनी ते आया क्यों नहीं? मैं नमाज पे पढ़दा सी। जदों मैं दूजी वारी तू सुनी जी, सुनी आया क्यों नहीं जी? नमाज पे पढ़दा सी। जदों तीजी आवाज मारी सुनी कमली वाले तरोड़ के आ जाता। नबी ने कहा टुट ते तेरी मेरी पहली आवाज ते गई। बोलोगे तो कोई सुन लोगे, खुश्क मजमून है, खुश ये नंबर बाद चलाई जब मैं अपनी जदी मंजिल ते पहुंचागा जी। टुटते पहली ते गई। लो बच्चो बुजुर्गा गल सुन के जाइए, एक मिनट ज़हन च रखी, ज़हन ऐ वेख मैनू ते लुत्फ लो पंडोरियां लियो। ए मैं नमाज पे पढ़दा ते मैं पढ़िया अल्हम्दुलिल्लाह के रब्बिल आलमीन अर्रहमानिर रहीम ते नबी कहे नजम शाह छड़ के भज पो जा बाजारों तेल लिया, मैनू अद्धा घंटा लग जाए। जदों कहन ना भी काम हो गया ते जा ते हुण की करना है? इत्थे ही खलो के अगों शुरू कर दी मालिक यौमे दिन टूटी नहीं जुड़ गई है। तू बोले ही नहीं, बोले ही नहीं। ये आ अतात ओ की इबादत, इबादत विच नुक्स होवे ते पूरा हो जाता है, ते जे अतात विच नुक्स होवे नहीं। मैं सईदा दे वेड़े आउणा, वादी साना है, अली दी झोली है, रसूल दा सिर है। ये सुरां वाला मजमून ही नहीं ना, शेरां टोले वाला। तवज्जो मैं तेनू इल्म दा गुलदस्ता देना चाहना। अली दा सिर ए हाफिजुल सलावात व सलातिल वुस्ता, कुरान अंदर दीगर दी नमाज ये बड़ी बड़ी जरूरी है। बड़ी जदों मौत आउंदी उदों भी सूरज डीगर थे, जदों कब्र च बंदा उठदा उदों भी सूरज डीगर थे। ते अल्लाह दे रसूल ने कुरान ने कहा कि नमाज सारी पाबंदी है, लेकिन जिहड़ी असर दी है ये ज्यादा जरूरी है। ये ज्यादा एक मोबाइल अगे टुर गया तो हुण तेनू करना है जी।
دی نماز ضروری ہے رسول دا سارے علی دی گود ہے تے سورج جا رہا ہے ہن اثر دی پڑھنی ہے ایک پاسے عبادت ہے ایک پاسے اطاعت ہے تو بولے ہی نہیں یار اوے عبدیت میں پہنچاں گا گھنٹے تو بعد ایک پاسے عبادت ہے ایک پاسے اطاعت ہے علی نے کیا عبادت روز ہوندی رہ گئی لیکن محبوب دا چہرہ نبی دا چہرہ پھر کتھوں سورج ڈوب گیا نماز گئی اطاعت نہیں چھڑی ذرا ایک بار یاد چھڑے کھڑے کرو انہوں رکھ دے انہوں رکھ دے نماز گئی ہے علی نے چھڑی ہے اے حسین دا باپ ہے اطاعت نہیں چھڑی ہون کی ہویا دو اکھائیں جو اشکاں دے موتی اے میرے نبی دے رخ اتھر تے گرے انج اکھاں کھول کے رسول نے کیا رومیں تے میرے ہوندے ہیں میرے ہوندے ہیں کملی والیا میری نماز قضا ہوگی میری نماز گئی میری نماز گئی میری نماز گئی اور وہ بھی اثر دی میرے نبی نے انج ویکھ کے کیا مولا اے میری اطاعت سی تے تیری اطاعت سی ہائے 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 اے میری اطاعت سی تے تیری اطاعت سی ہن سورج جدوں ڈوبدا ہے نا اے رب نو سجدہ کردا ہے سورج سجدے وچ اللہ دی پیشی وچ بندہ ڈی پی او کول ہوے تے سپاہی دی ضرورت ہے اونوں آواز مارے اینوں چھڈ میری سن بولو تو صحیح نہیں نا ہن سورج رب دی پیشی ہے کسے نو صدن دے طریقے ہی تین نے مثلا مینوں کوئی بلائے گا شاہ جی بہترین طریقہ اوے شاہ اے او دے تو کٹیا تے تریجا جے میرے نبی کیا ہوئے اوے سورج جی تے جو چور دی سزا ہو میری جے میرے نبی کیا ہوئے اوے سورج تے پھر میں جرمانہ دیاں تے جے میرے نبی نے کیا ہوئے اور جاگو پنوریاں لے ہو انج سورج تڑپیا یا اللہ ایک طرف تیرا سجدہ عبادت ایک طرف رسول دی اطاعت فرمایا پاجو ہے یہ یار دی اٹھی ہوئی انگلی ڈگ بھئی معافی نہیں ملنی جنہاں نو سمجھ ہو تے بولو ہے وہ یہ جاتے میں اطاعت اور عبادت سمجھان رہے ہیں سمجھ آ رہی میری اللہ دی بولو تو سی جا رہی آ رہی ہے آئے اطاعت دی گل ہور سناواں تے پھر تھوڑے جا اگے چلیے جیوں دے رہو پنوریاں لے ہو ایتھے چکیا مرشد کنو اسماعیل علیہ السلام جے تینو سمجھ آ گئی تے سال تک کہندا رہے گا شاہ جی واہ ایتھے چکے ہے ابراہیم علیہ السلام نے ڈاچی مگر پا لیا ہن بی بی سارا کہندی ہے بھی انہاں نال بولنا وی بولو نہیں لے کے جتھے مکہ ہے نا ایتھے آ گئے ڈاچی بہ گئی ماں پترا نو لایا ہے تے اللہ دا نبی لگا ٹرن تے بی بی حاجرہ کہندی کوئی قصور ہن بولنا نہیں سی چپ ساڈا کوئی جرم چپ انج ویکھ کے کہندی انہیں کیا ہے انہیں کیا ہے خلیل اللہ نے انج کیتا ہاں فرمایا جا تیری بھی اطاعت او دی بھی اطاعت رب نے کہا جبریل سنی اے میرے نبی دی بھی اطاعت چے اے میری بھی اطاعت چے پھر فرمایا اے 7 پھیرے لائے گی صفا مروہ چے میں قیامت تک مسلمان پجاواں نہ دے رب نال نعرہ رسالت نعرہ رسالت حق نبی بولو بولو سارے بولو حق نبی کوئی سمجھ آئی اطاعت دی بولو تو صحیح کوئی اطاعت دی سمجھ آئی او بولو ایک باری یہ مطلب ہے عبادت نالوں اطاعت وڈی ہے چل اے سٹیپ موک گیا اگے چلیے اگے عبادت کر کے بندہ عابد بنتا ہے عبادت پہلے میں تینوں منزل سمجھا دیا پھر اولی اولی ٹورے جائیں گے عبادت کر کے بندہ عابد بنتا ہے جدوں عابد بنتا ہے پھر وہ ٹیسٹ دیتا ہے پاس ہو جائے تو عبد بن جاتا ہے
عبادت ہے غلامی، غلامی کر کے بندہ عابد بنتا ہے، عابد ٹیسٹ دے کے عبد بنتا ہے، جدوں عبد دا ٹیسٹ دے وے پھر عبدیت دا تاج لبدا ہے۔ او بولو ایک منٹ، یہ تواڈے مرشد دا حکم ہے، مینوں نہیں پتا کہ میرے جان تو بعد نمبر کنے اعلان گے، لیکن میں پڑھ رہا ہوں اطاعت اور عبادت ذہن چ رکھی ذرا، ذہن اللہ نے عبادت دا حکم ہر بندے نو دیتا ہے۔ یا یوحنا سوبدو ربکم الذی خلقکم، او لوگو میری عبادت کرو، سائی سکھ ہندو چوڑے چما سب وچے، لیکن اطاعت دا حکم یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول۔ عبادت دا حکم ہر بندے نو تے اطاعت دا حکم صرف مومن۔ او بول ہوئے، میں ایتاں دے اجے جنکشن پڑھنے نے، عبادت دا حکم صرف ہر بندے نو تے اطاعت دا حکم صرف، بولو صرف جیڑی او دی مان لوے سمجھے مومن ہے، جیڑا نام نے اطاعت۔ لو جی ایک نقطہ لگا بیان کرن شاہ جی، اگر توڑے مرید اتحداد نہ دیں گے تے میرا آن دا مقصد پورا ہو گیا، میں اٹھ کے چلا جاؤں گا، جے سمجھ گئے تے لطف آئے گا۔ جتھے رب نے آتی اللہ کیا ہے نا، اتھے ہی کہندہ آتی الرسول۔ حکم میرا بھی مننا ہے، حکم میرا بھی مننا ہے تے میرے بولی جاؤ با اے نار شاہ جی ٹوریا جی، میرے حکم میرا بھی مننا ہے تے میرے آتی اللہ و آتی الرسول۔ لیکن ایک ایت حافظ ہو، حافظ جی میں ایو جی پڑھی ہے سورہ نور، میں گھبرا گیا۔ جتھے اللہ دی اطاعت نہ رسول دی اطاعت، جتھے اللہ دا حکم نہ رسول دا حکم، ایتھے کی اقیم الصلاۃ وآتوا الزکاۃ وآتیوا الرسول لعلکم ترحمون۔ نماز قائم کرو، روزہ رکھو، اطاعت کرو رسول دی، تاکہ تواڈے تے میں رحم کراں، اپنا ذکر ہی کوئی نہیں۔ اوئے ہوئے ہوئے ہوئے، او بول ہوئے بول بول، نماز پڑھو لیکن رحم دا ذکر نہیں کیتا، زکاة دیو رحم دا ذکر نہیں کیتا، آتی رسول میرے رسول دی اطاعت کرو، ان رحمت دے حقدار ہو۔ یا اللہ ایک ہی اللہ جی، ایک ہی، میں سوکھا بھی پڑھا گا تھوڑا پڑھ لیں تو شاہ جی، ایک ہی ہر جگہ تے اپنے نال اپنے حبیب نو رکھنا ہے۔ انہاں نچانا ہوندہ نا، کدی میں میلاد پڑھدا تے ہونتا کہ تمہالا پاندے، شاہ جی نے موضوع ہی مشکل دیتا ہے۔ ایک ہی ہے کہ اپنا ذکر نہیں کیتا اپنے حبیب دی اطاعت، او فرمایا چلیو میں یوتی الرسولہ فقد اطال، اے دی کرو تے سمجھو میری کر لے۔ او بولو اے دی کرو تے سمجھو، او اے دی مان لی تے سمجھو میری مان لی۔ میں ان جملہ لگا بولنا تے کئیاں نو تکلیف ہونی ہے۔ نبی آندہ ہے میرے حسن نال پیار کرو، میرے حسین نال پیار کرو، میری زہرہ نال عقیدت رکھو، میرے علی نال محبت کرو، جے مان لمیں تے رب دی بھی مان لیا، تے جے نبی دی نہ منے پھر تو رب دی بھی منے۔ اور بولو نہیں منی، ایدہ مطلب اطاعت رسول دا نائی، اطاعت خدا ہے۔ بس ایسا ایسا بالکل منزل دے قریب آ گیا میں۔ اتباع اور اطاعت کڈا مشکل مضمون ہے، اور پھر مضمون پڑھنا آسی صاحب سات شعر پڑھے گا ہون تک نوٹ کٹھے کر گیا، موضوع پڑھنا بڑا مشکل ہے۔ اتباع تے اطاعت فرق کیے، اتباع پیر اتے پیر رکھ کے مگر ٹرنا، ہائے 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 ہائے، اور نہیں یا تو سمجھن، اتباع پیر اتے پیر رکھ کے کسے دے مگر چلنا، انہوں آندے نے اتباع۔ جویں محبوب کرے اویں کرنا، جویں ہسے اویں ہسنا، جویں بولے محبوب دیاں اداواں دی نقل کرن دا نا اتباع ہے۔ اتباع
اور اطاعت حکم مان لینا. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ جانتے نے پہ کوئی می نہیں, کوئی تلکن تے چکڑ نہیں, اگے ایک رخ آ گیا, آپ نے جو بندہ ڈگدا نہیں انج گوڈا سے مین تے لایا, اتاں اٹھے انج پتھر تروڑیا تے ہس پے. ساتھی پوچھتے نے ایک ہی نہ تے پیر تل کے ہے نہ چکڑ تے گا رہا ہے. انہیں کہا گل سنو, ایک دن میں نبی نال ساں تے انج نبی نے کیتی سی, میں تے او نقل لان ڈیا. توں بولے ہی نہیں, وہ بول دے صحیح. اے یار دی تباہ. اور ایک قبیلہ آیا میرے نبی کول تے آپ دے دو قمیض دے بٹن کھلے سی, انہاں کلمہ پڑھا ٹوٹ گیا, ساری عمر انہاں بٹن باندھے نہیں کیتے. اے ہی تینوں سمجھ نہیں آ رہی. اے ہی اتباع جویں محبوب کرے نہیں. ایک جملہ بولن لگا تاکہ تینوں مزہ آوے. حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالیٰ عنہ, نہ یہ سورہ والا مضمون ہے نہ یہ تھلان دی لوڑ ہے. اے کوڑے تے بیٹھے نے, نال نوکرے تے ٹورے جاندے نے. اگے ایک بندہ آ گیا تے او بڑھا بندہ سی, وہ کہندا ذرا کھلوئی. آپ کھلو گیا. بابا کون ہے تو؟ کہندا میں تیرے ابے دا یار ہوں. میں تے کہہ گیا تیرے اتوں لنگ گئی. حق چار یار پڑھ دیں سنیا بھی کر, میں تیرے ابے دا یار. آپ نے چھال ماری, حضرت عمر دے بیٹے نے تھلے اترے, اپنی پگ لائی, ان کا بابا اے پا اپنا کوڑے دی واق پائی, بابا اے دیتے چڑھ جڑے جیب وچ پیسے کیا بابا آ لے تے جا. او موج نہ کوڑے تے چڑھے آتی, او انجج کردا گیا. نوکر کہن لگا یہ کی کیتا جی؟ اینو تسی روپیہ 100 دین دے, منگتا سی خوش ہو کے ٹوٹ جاندا. فرمایا سنیا نہیں ہو, یہ میرے ابے دا یار ہے. جملہ بولنا ہے اٹھ کے دا دیا جی, یہ میرے ابے دا یار ہے. فرمایا پھر کی ہویا؟ فرمایا میں نبی کو سنے ہیں جڑا ابے دے یار نال وفا نہ کرے قیامت والے دن او دے ایمان دا نور بجھا دیتا جائے گا. سن کے اٹھنا ہے, سن کے پتر, جڑا ابے دے یار نال وفا نہ کرے او دے ایمان دا نور قیامت والے دن بجھ جائے گا. جڑا محمد دے یار نال نہ کرے. حیدری آنا میں ٹھہر جا جے دوں, او دا تے میں سپیشلسٹ ہاں. آنا ادھر انشاءاللہ, ٹینشن نہیں. بے بھی جاؤ سرکار جے کھلوتے ہو دے جی. توجہ میرا رکھنی اور لطف لینا ہے. بس میں اپنی تمہید مک گئی تے لگا منزل شروع کرنا. عبادت کرے گا تے عبد بنے گا. میں ایک گل لگا کر دے تیری سمجھ آ جائے. عبادت کریں گا تے عبد بنے گا, عبادت کریں گا تے عابد بنے گا, ٹیسٹ دیں گا تے عبد بنے گا, نمبر لیں گا تے عبدیت دا تاج پہنے گا. توجہ, دو چار منزلہ. نمبر ایک بابے فرید نو جان دیو, جان دیو. زہد الانبیاء اینی عبادت کیتی تے زہد کیتا ہے جی میں نبی کر دیں. میں انڈیا دے دورے او غار ویکھی صاحب بیٹا, اجے بھی قرآن دی قسمیں اتھے سور چر دیں تے دنے ڈارا ہوں گا سی جان لگیا. اجے بھی 900 سال ہو گیا تے اجے بھی اتھے جدوں سی کار تے گئے ہیں تے سور راج چرن تے ڈر لگے. جدوں بابا فرید اس کار تے کلا ہوئے گا ادوں کی ہوئے گا. عبادت لگا دسن, عبادت جے لطف آوے تے داد نہیں تے نہ آوے تے روز کے کاٹ اڑ جائیں. مرشد آ گئے. کون؟ قطب الدین بختیار کاکی. فرمایا پتر تیے دا روزہ رکھ. وہ کی ہوندہ 3 دن تو بعد کھولنا ہے. پہلے ولیاں ورگا بانو پھر نبی دا پرا بنی. روزہ رکھ لیا. جدوں تیجا دن چڑھیا ہاڑ دا مہینہ سی, بابا جی دی حالت غیر ہو گئی. انج نا ہاتھ مار دینے, جدھر ہاتھ مار دینے. ایک وٹا آیا, انہوں نا افطاری دے ٹائم منہ چ لگے پان تے او مٹھا لگا تھوک دیتا. اتو ایک بندہ آ گیا, انہیں کہا جی روزہ جی؟ اکھے ہاں. تے آ روٹی کھاؤ. فرمایا جنگل چلا نے کوئی تحفہ دیتا ہے. وہ روٹی لے کے جدوں کھا دی تے اس لئے الٹی آ گئی. بندہ 3 دن دا بھوکا ہوئے تے روٹی کھائے تے اتوں آ جائے الٹی. نعرہ لان تے تیار ہی میرا فکرہ سن کے تے او تے بالکل موک جاندہ ہے. جہاں الٹی آئی
बाबा जी की तबीयत गैर उत्तों मुर्शद आ गया की होया फरीद फरमाया हादिया 3 दिन का रोजा सी हालत गैर है ओ बंदा जांदा पिया ये टुकर लैके आया सी ते ये इबादत ते मैं लगा सा अफतारी करन ते लुकमा खादा ते उल्टी आ गई फरमाया मुबारक हो भी जिदा हाथ थले रहा दुख होएगा मुबारक हो भी ये मुर्शद कादी मेरी हालत गैर है कादी फरमाया पुत्र ओ सी शराबी ओ जान वाला सी शराबी रब दी गैरत ने गवारा नहीं कीता मेरे फरीद दे ढिड च किसी शराबी दा खाना जा थक गया अज तो मैं आबादत सुना रहा था अज तो आबादत सुना रहा मेरे नबी दे पैरों च वरम हो जाता पैर सुज जाते अम्मा ऐशा सदीक आंदी है कमली वाले दोजख तेरे दुश्मना दी जन्नत तेरी उंगली ना लभनी है तेरे मुरीदां नूं ते तुसी इबादत इन्नी क्यों करते हो तुहानू दा कुमिल्ला इला इला कलीला थोड़ा जाग्या कर फरमाया ऐशा मैं इबादत करके ओदा शुक्रगुजार अबद ना बन जा कोई अबद की समझ आई नबूवत वली इबादत तो बाद आबद बने आबद तो बाद मंजिल अबद तीन मज रसूल दी मंजिल ते दस रसूल दी मंजिल अबद नहीं अबदे ही है ओहो हो इत्थे ते फिर चला गई अबदियत पढ़नी अब देखिए जुमला सुन नाल नाल कहानियां सुना रहा ताकि तेरा दिल लगा रहे सुन इबादत बच्चा बालग होवे ते फर्ज है समझ नहीं आई भी बच्चा बालग होवे ते हुण नमाज पढ़ 13 साल का हो गया 14 का हुण पढ़ नहीं पढ़ता तो लितर फेरो बालग होते जिन्ना चिर छोटा है ना नमाज फर्ज है ना रोज़ा फर्ज है ना रोज़ा फर्ज है बंदा सफर ते टुर पवे नमाज अद्धी है नमाज अद्धी है सफर च तो रोज़ा माफ है घर आके फिर रख ली कदाई कर ली ओदी इदा ही है लेकिन इहदा मतलब है इबादत विच रहत है ओ हो इबादत विच रहत है वे इबादत विच रहत है जिन्ना चिर बच्चा माफ है पागल हो जाए तो सारी माफ है बीमार हो जाए तो बह के पढ़ लै सफर चोवे तो अद्धी पढ़ लै लेकिन अतात बच्चा जमदा जाए तो वो कान च मौलवी नूं सद के बांग पढ़ ओए अतात जमदियां उत्ते वाजिबी ते इबादत बालग ते वाजिब अतात विचों ना निकली नहीं एक जुमला लगा पढ़न तन लुत्फ आएगा पता नहीं केड़े पासे निकल गया कुल ए ऐत रोज शाह जी सुन दियो हाफिज जी सुन दियो कुल इन कुंतुम तुहिब्बून अल्लाह फत्तबिऊनी युहिब्बुकुमुल्लाह आगे की वया फिर लकुम ज़ुनूबकुम इंजी इतना बोले जी ऐसे तो नहीं लेकिन मेरे को सुनना अल्लाह की आंदा है भाबीबा इन्हों कह अल्लाह दा महबूब बनना जे अल्लाह दा इत्तबा मेरी करो इत्तबा मेरी करो अल्लाह दे महबूब बन जाओगे यगफिर लकुम ज़ुनूबकुम तुहाडे गुनाह भी माफ कर देगा है गुनाहगार बन अल्लाह दा महबूब रहा ओए होए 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 है गुनाहगार इत्तबा करके रब दा महबूब बन रहा है गुनाहगार इत्तबा करके फत्तबिऊनी मेरी इत्तबा कर रब दा महबूब बन जाएगा गुनाह तो दी माफ नहीं जिहड़ा गुनाहगार होवे नहीं एक गल होर दसना चाहना इत्थे और ए मजमे पंडोरियां वाले याद रख साल पूरा दोज़ख विच सैफ गुनाहगार नहीं जाने मैं मजमे च कह रहा मेरी अखां च अखां पाओ दोज़ख विच गुनाहगार नहीं जाने दोज़ख विच मुजरम जाने ओ हो दोज़ख विच गुनाहगार नहीं जाने मैं ऐत पढ़ना मैं तसल्ली करना कुल
یا عبادی الذین اسرفوا علی انفسہم لا تقنطوا من رحمت اللہ ان اللہ یغفر الذنوب جميعا. حبیبہ اپنی امت نو کہہ دے پاویں رج رج کے گناہ کیتے جے نا امید نہ ہو جے رب سارے ہی معاف کر دے گا. قرآن ایت جدوں سارے ہی معاف کر دے پھر دوزخ کا دی دوزخ گناہگاراں لی نہیں مجرماں لی. ایک باری پھر گناہگار تے یار دی انگلی نال بخشے جانے. واہ واہ کہہ بخشے جانے گناہگار یار دی انگلی نال بخشے. قیامت سجدہ میرے نبی نے اللہ نے کہنا ارفع راس سل تو تا وشفا تو شفا سر چوک 10 کنو چھڑا. ایک منظر بھی 10 کنو چھڑا. عبادت آج دن عبادت دا نہیں آج منگ آج عبدیت دا تاج تیرے سر تے پایا منگ سر چوک تے منگ کنو چھڑا. میرے نبی مسکرا کے کہنے کو ایک ہوئے تے 10 سارے چھڑ. نہیں لطف نہیں آیا تو بول نہیں رہا. جاگی اللہ ارشاد فرمایا حبیبہ انج کر دوزخ دے بوئے تے چلا جا تے جنہ دے دلائیں جمع دے دانے برابر ایمان ہے نا کڑ لیا. چونکہ میلاد دا مہینہ شان رسالت دا فکرہ لگا بولن رب نے سیف 1000 سال دوزخ دی آگ بالی تے اے رتی ہوئی پھر 1000 سال تو کھائی تے اے چٹی ہوئی پھر 1000 سال تو کھائی تے کالی ہوئی. کالی رات لڑو 70 گنا زیادہ انہیرا ہے دوزخ وچ تے وچ خرباں بندے سڑ رہے نے کولا اور اس انہیرے وچ رب پیاندا ہے اپنے لب لے جنہ دے دلائیں جمع دے دانے برابر ایمان ہے. میں گڈی دینا اس مولوی نو جڑا میں نو کسے پاٹے ورکے جب خواہے نبی نے کیا ہوئے کو بیٹری تے دے کیا کہہ بولیا نہیں تو داد نہیں دیتی بیٹری دے یا کوئی نال پیج اٹھ کے داد دے گا مجمع پڑوریاں والا نبی میرا جائے گا تے انج کر کے کہے گا تو نکلوئے تو نکلوئے تو نکلوئے. وہ جڑا انیرے وچ لب لے سنی تے بتیاں بال کے بیٹھے نعرہ رسالت سرکار کی آمد دلدار کی آمد. میلاد دا مہینہ ہے نا میرا دل کہتا ہے کہہ جائے جمع دے دانے برابر ایمان کڑ لیا. پنڈوریاں لی میری اکھا چکھاں پایا جی کڑ لیا. رسول کڈن گے انہاں کولیاں نو دریائے رحمت اچ گوتے دین گے یوسف مصری انگو سونے تے او کہن گے یا رسول اللہ ساڑھے نال چلو. فرمایا تُسی ٹورو نا جڑے پیچھے نے وہ بھی تے میرے ہی نہیں. تو بولے نہیں یار نبی پھر سجدے اللہ پھر کہے گا ارفع راس سر چوک تے 10 فرمایا ادو کٹ فرمایا کا خردلاتن جا جنہ دلان چے رائی دانے برابر ایمان ہے نا جاگدہ دیں وہ بھی کٹ لیا کنے سجدے ہو گئے 2 پھر میرا نبی سے سونیا سر چوک ادو کٹ لے جا سر چوک ادو کٹ لے جا. میرے والد صاحب رحمت اللہ فرماندے سی ایک وقت آئے گا اللہ نبی کہے گا آپ بے آدھے ہیں میری امت واسطے ادھا بنانے ہیں وہ جنہوں سمجھ آئی بولو ہے آپ بے آدھے ہیں میری امت لی ادھا حدہ اینا ایمان من کالا لا الہ الا اللہ داخل الجنہ جنہیں ایک باری لا الہ کیا چھڑ دے تو میرے تے راضی میں تیرے. سواد نہیں آیا بولے نہیں بولے نہیں سیف گل لگ گیا. ایک کنے سجدے کیتے نے 4 ذرا منہ کھولو ہلکے نے سارے بولو کنے 4 سجدے کیتے نے. ایک باری پھر بول کنے 4 سجدے کیتے نے رسول نے. یہ ذرا میں نے ایک آپس دی گل ہے باہر جا کے رولا نہیں پانا جدوں بندہ سجدے چ او دا منہ نظر آوندا ہے بولے نہیں جی تے جدوں سجدوں سر چکے اودوں تو پی جانا تے میں دکھ بڑا ہونا ہی سیف تے تین میں راہ چ کٹنا ہے جے بولے نہ جدوں بندہ سجدے چ ہوئے منہ نظر آوندا مرشد نہیں سجدیوں سر چکے تے منہ دسدا ہے سجدے وچ منہ نظر آوندا رب بار بار آندا ارفع سر چک منہ وکھائی جا لئی جا. تو پی گیا تو سمجھے ہی نہیں میں کی پڑھیا منہ وکھائی او چلیا
جملہ میرا سوچو جنہ دیا شادیاں ہی او بیوقوفا شادی دی رات جھوٹھی مندی دی منگی ہوئی رن دی انگلی چپا کے منہ ویکھن والے جھوٹا جدی منہ وکھائیے امت چھٹنی ہے اونوں محمد آتے کوئی لطف آ رہا ہے کہ بور ہو رہا ہے میں عرض کی کر رہا سا دوزخ وچ گناہگار یہ کیڑے نے مجرم تو بولے ہی نہیں کیڑے نے مجرم تو میں پوچھ شاہ جی مجرم کیڑے نے پینج نہیں میں بول دا تو بولیں گا دسا مجرم کیڑے نے مجرم گناہگار بن مجرم نہ بنی گناہگار بن مجرم اچھا گناہگار کیوں نہیں جانے پہلے کیوں دا جواب کیوں 1 کروڑ دا ہیرا لے کروڑ دا انہوں ڈبی چپانا ہے وہ ڈبی بھی کروڑ دی ہوئے گی 50 روپیہ دی 100 روپیہ دی انہیں دی ہوگی نا ڈبی چیرہ پا کے پا لیا بوجھے ان بندہ ہوتے ہاتھ رکھ دا ہے ڈبی نہ ڈگ پوے ڈبی کو چوری نہ کر لے ڈبی کی طرح گم نہ ہو جائے وہ ڈبی دی حفاظت نہیں ان ٹینشن ہے جے ڈبی گواچ گئی تے ہیرا گیا جے ڈبی چوری ہو گئی تے ہیرا گیا جے ڈبی ڈگ پئی تے ہیرا گیا اے تیرے دل دی ڈبی ہے نا اے دے وچ رسول تے دی آل دے پیار دا رکھ ہیرا او دل دی ڈبی اے دے وچ نبی تے او دی آل دے پیار دا رکھ ہیرا رب تینو دوزخ وچ نہیں سٹنا پی جے اے سڑیا تے نال یار دے پیار دا ہیرا بھی سڑ جائے کوئی سمجھ آ رہی کہ بور ہو رہا ہو آ رہی ہے تے پھر سمجھ مجرم کون نے مجرم فرمایا 1000 سال صفا مروہ وچ نماز پڑھے 1000 سال روزے رکھے 1000 حج کرے لیکن میری آل دا منکر ہوئے منہ دے منہ انہوں دوزخ سٹیا جائے گا اے ہی مجرم اے ہی مجرم علی دے پتران دا منکر ہوئے اے ہی مجرم گناہگار بن جائیں مجرم ساری عمر دا گناہگار تے مجرم سی نا رات نو خیال آیا تے سویرے انج ہاتھ بن کے کہیں دا میں نو معافی مل سکتی ہے فرمایا انت حرن فی الدنیا والآخرہ تیری ماں نے تیرا ناس صحیح حر رکھے ہے دنیا وچ بھی آزاد ہے جاؤ ہے قیامت وچ بھی آزاد ہے پھر مشکل دو فکرے عابد شک وچ پے سکدا ہے عبد نہیں او ہو عابد شک وچ او کنجر شک وچ پیا سی تے تائیوں نے کہا میں سجدہ نہیں کرنا 6000 سال دا 6 لاکھ سال دا عابد سی شک کیتا سو بھی سجدہ تے رب نو کرنا ہے انہوں کیوں کرنا عابد شک وچ پے سکدا ہے عبد نہیں بولیا نہیں بولو سبحان اللہ ابلیس عابد ہے سی عبد نہیں بنیا دیکھو کنا مشکل مضمون ہے عابد ہے سی عبد نہیں بنیا عبد نہیں بنیا عبد نہیں بنیا عبد بن جاندہ اچھا ٹھہرو ایک اور لطیفہ سنو موسیٰ علیہ السلام کو لایا کہیں دا تو اللہ دا کلیم ہے کس طرح مینوں معافی مل سکتی ہے میرے کہتے ہیں گل دی سمجھ آ رہی آپ نے کہتے ہیں کل دسانگا میں سویرے تور تے جانا تور تے گئے فرمایا یا اللہ کسی طرح انہوں کم وقت نو معافی ملے انہوں نے کہا ہاں انہوں کو آدم دی قبر نو سجدہ کر لیا اسی معاف کر دینے آپ نے کہو رہا ہوئے وہ معافی مل گئی وہ کہنا جی کیویں فرمایا اللہ پیان دیو دی قبر نو سجدہ کر لے معافی انہوں نے جیوں دے نو کیتا نہیں کیا کہہ لو بولے نہیں جیوں دے نے کیتا نہیں مرے نو سجدہ کرا ایک کنجر عابد ہے سی عبد نہیں بنے عابد ہے سی ذرا گج کے بولے گا تو مزہ آئے گا عابد ہے سی
ਇਹਦਾ ਝੂਲਾ ਫਰਿਸ਼ਤੇ ਚੁਲਾਉਂਦੇ ਸਨ ਫਰਿਸ਼ਤਿਆਂ 'ਚ ਦਰਸ ਦਿੰਦਾ ਸੀ ਇਹਦੀ ਤਸਵੀਰ ਡਿੱਗ ਪਏ ਤੇ 1000 ਫਰਿਸ਼ਤਾ ਭਜਦਾ ਸੀ ਤਸਵੀਰ ਚੁੱਕਣ ਲਈ ਇੰਨਾ ਅਦਬ ਸੀ ਇਹਦਾ ਐਡਾ ਵੱਡਾ ਆਬਦ ਸੀ ਲੇਕਿਨ ਅਬਦ ਨਹੀਂ ਬਣਿਆ ਬੋਲੋ ਅਬਦ ਨਹੀਂ ਬਣਿਆ ਅਬਦ ਬਣ ਜਾਂਦਾ ਤੇ ਨਜਾਤ ਪਾ ਜਾਂਦਾ ਆਬਦ ਸ਼ਾਕੀ 'ਚ ਪੈ ਸਕਦਾ ਹੈ अब्द नहीं आबद दोज़ख जा सकता है अब्द नहीं थोड़ा जा मुश्किल जुमले भी सुनो ना आबद ज़ाहिर है अब्दियत लुकी हुई है आबद ज़ाहिर है अब्दियत लुकी हुई है आबद इबादत करदा नजर आउंदा है अब्दियत नहीं दिसदी आबद दा तल्लक बदन नाले अब्दियत दा तल्लक रूह नाले शाह जी काश ते लाहौर मजमून दिता होंदा ते मैं सईदा पढ़दा मैं ते मुश्किल मरले च दाखिल ही नहीं हो रहा आबद दा तल्लक जिस्म नाले नमाज पढ़दा नजर आउंदा लेकिन विच की है ये अब्दियत है ये अब्दियत चले ये ते अब्द ते आबद ने ना अब्दे ही की है क्योंकि मिलाद दा महीना है मिलाद दा महीना है लुत्फ ले ते जा अपने घरां नूं मैं अपने घर ते तू भी जा ते लुत्फ ले ए मेरे पीछे कंध है ए कंध है सारी दीवार है आपां नूं इस दीवार दे पीछे नजर आउंदा की है यार बोलन ते कोई पैसे नहीं लगदे नहीं ना नहीं जेड़ा बंदा उधर बैठा उन्हें इधर नजर आउंदा इधर वाले नूं उधर जागी यार ते एक बंदा सैफ नूं कवां कंध दे उत्ते चढ़ जा इनू इधर भी दिसदा है इनू उधर भी दिसदा है जागी क़यामत दा फिकरा लगा पड़ने इधर भी दिसदा है उधर भी दिसदा है अल्लाह ने क्या हबीबा सुम्मा दना फतदल्ला फकाना काबा कौसैन औ अदना सोनिया इधर अबूदियत है इधर मबूदियत है इधर अबदियत है उधर मबूदियत है विच औ अदना दी कंध आ ना जरा इहदे उत्ते चढ़ उधर ते वेख आया इधर भी वेख जियो ओ मैं आपदे ही समझान लगा सौखा जिहा सोनिया उधर ते वेख आया इधर भी वेख ले उधर ते वेख आया इधर भी वेख ले उस मकाम ते रब ने फिर क्या फऔहा इला अबदे ही शाजी अबदियत तो बड़ा दर्जा अबदे ही दा और ए मंजिल सिर्फ मेरे रसूल कोले किसी होर नूं मिली नहीं गज के बोले किसी होर नूं मिली उस मकाम ते अल्लाह ने क्या मेरे हबीबा लुत्फ लिया यार चूंकि मिलाद दा महीना मंग तेरे सिर ते अबदियत तो लगा के अबदे ही दा ताज पाया दस मंग फरा उम्मती किड्डा ओ भैड़ा उम्मती है जेड़ा इत्थे भी ना बोले उम्मती उम्मती सोने दुनिया च भी उम्मती साडे कोल भी आके उम्मत अजीब जुमला बोलन लगा तस्वीर मेरे बोझे ते मैं गया और ये तोहफा लिया जेड़ा जुमला लगा अल्लाह ने कहा हबीबा गल सुन जदों मैं तेनों अपने कोलों टोरिया सी ना सातारू बिसबीन अल्फा सतरिन व हिजाबिन मैं तेरे चेहरे ते 70,000 बुरके पाए सन अपनी गैरत दे तो अजे तक पे ने ये मैं लाने ने क़यामत नूं अज जरा एक लाने आ वेख की होंदा मेरा ख्याल है तुसी वसूल करने नूं तैयार नहीं रफ़ा अल्लाह ताला मिन वजहिल हिजाब वाहिदा एक पर्दा लाया लम जब के लिल अर्श वल कुर्सी वल लौह वल कलम वल शम्स वल कमर वल कवाकिब नूरन एक पर्दा लाया अजे 69,999 बाकी ने एक लाया अर्श दा नूर उड़ गया कुर्सी दा उड़ गया लौह दा उड़ गया जिमें जिमें सूरज निकले ते गैस बुझ जाता है जिमें गैस बालिए ते मोमबत्ती बुझ जाती उड़ गया अल्लाह ने क्या बीबा को समझ आइया हुन बोलिया जे उठ के आए समझ आइया मेरे मालिक समझा फरमाया मैं एक कुंड लाया नूरियां दे नूर उड़ गए ने सोनिया जदों हशर च मैं 70,000 लावांगा अजे भी तेरी उम्मत दे गुनाह नहीं उड़नगे
کوئی لطف ایک گل چلے نے ملا دے مصباح کے ایک فکرہ ملاتے بول دیا ایک جملہ جاندہ جاندہ میں چھڑن لگا سی وہ مال ہے نیلل بلاغ لگا سی کہن اے نبی دی ماں فرما دی بڑا گندہ کمینہ بندہ ہے بے بے دی نہ مننے میرا دے خیال ہے وہ کو بندے دا پترے ڈاما دی نہ مننے اے نبی دی ماں صرف اماں نہیں اماں دی اماں ہے ملاد دا ایک فکرہ صرف یہ تے مضمون ہی نا تو اتما عبد اور عبدیت جی پیاں ماما دی ماں مصطفیٰ دی ماں آئے ہائے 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 قیامت دا میدان ہوئے گا ہٹو میں یوسف نبی دی ماں ہٹو میں کلیم اللہ دی ماں یوحانس ہاں ہٹو میں روح اللہ دی ماں مریم اپنے اپنے عہدے گنے جا رہے ہوں گے یکدم جبریل آکھے گا سب ہٹو محمد دی ماں آ رہی جملہ ایک ملاتے صرف ایک نبی دی امی کہیں دیئے میرے حجابات سارے چل ایک دی یا دو لے لے دو حجابات اڑ گئے یہ جملے میں ادار رکھے سن کدھرے پڑھنے سن پر چلو جڑے دو وچ دوست بیٹھے نے وہ ایڈوانس سن لیں اے پہلا جملہ نبی دی ماں کہندی ہے حجابات منکشف ہو گئے اکھاں تو پردے اڑ گئے میں ویکھیا نبی دی امی پیاندی میں ویکھیا کہ اسمان اور زمین دے درمیان کچھ بندے کھڑے نے جنہ دے ہاتھے چاندی دیاں سرائیاں تے پھلاں دے گلدستے نے سبحان اللہ سبحان اللہ میرے رب میں کنے چ پڑھ رہا کچھ بندے جڑے کھڑے نے ہوائی ہاتھے چاندی دیاں سرائیاں تے پھلاں دے گلدستے انہاں نو پوچھیا یہ کادے لئی کھلوتے ہو انہاں کہا استقبال لئی او پنڈوریاں لے خدا دا واسطہ جے سمجھو استقبال لئی ہن میں آیا ماں سانگلے لو تے تسی 40 بندے پہی دو انٹرچینج تے جی یہ کوئی استقبال ہے بولو سی تے میں آما انٹرچینج لوں تو تسی سانگلے اپڑے ہو ہن نبی نے آنا ہے ماں دی گودے چھے سبحان اللہ وہ ایک کھلوتے نے رام آئے چھے سمجھ محمد زمین دا نہیں اتو آنا ہے واہ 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 راما مل کے کھلوتے نے اور بولو راما مل میں چل کی دیں دسی اگے سون نبی دی اماں کہیں دی میں ویکھیا 3 چنڈے میں ویکھیا آخری فکر آئی دا 3 چنڈے ایک جتوں سورج چڑھ دے مشرق اتھے گھڑ دیتا ایک جتھے ڈوب دے مغرب گھڑ دا ایک کعبے دی چھت دے حالات میں 4 بھی پڑھے لیکن 3 نہیں صحیح 3 چلے 3 ہاتھ ہوگی تو نبی دی ماں دی نظر نہیں ویکھی راج کندہ بھی نے پہاڑ بھی نے کوٹھے بھی نے نبی دی ماں دی نظر جا رہی ہے جتوں سورج نکل دے سبحان اللہ وہ بولیا نہیں ہوئے جتوں سورج نکل پھر جا رہی ہے جتھے ڈوب دے ہے کمرے چ کی علم سن کیا بات اور نہیں جملہ گئی ہے کمرے جتھوں نکل دے وہ بھی بیکھ رہی ہے جتھے ڈوب دے وہ بھی بیکھ رہی ہے ایک چنڈا لان دے چھے ایک چڑھ دے چھے ایک کعبے دی چھاتے کیوں میں انڈیا ساڑا چنڈا ہراتے چٹا ہے میں انڈیا دا بارڈر کراس کیتا ترنگا چنڈا بھی بدل گیا میں کوئی ایک ہی انہیں کیا حکومت بھی بدل گئی کرنسی بھی بدل گئی میں دبئی گیا چنڈا بدل گیا انہیں کیا حکومت بھی نمی ہے اتنے نوٹ بھی نمی تے حکومت بھی نمی سعودیہ گیا کلمے والا چنڈا بھی بدل گیا حکومت بھی بدل گئی آخری فکرہ تے کرنسی بھی بدل گئی انال ایران ہے ادھر آئیے چنڈا بھی بدل گیا حکومت بھی بدل گئی کرنسی بھی بدل گئی جملہ سونا ہے ایک چنڈا لان دے ایک چڑھ دے ایک کعبے دے رب نے اعلان کیتا سارے چنڈے لا دیو ہن مشرق تو مغرب لا دے تو چڑھ دے چنڈا چولے گا تے میرے یار دا چولے گا سبحان اللہ جیتے رہیے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین